بسم اللہ الرحمن الرحیم۔ اب میں دعوت خطاب دے رہا ہوں عظیم مبلغ محترم جناب حضرت مولانا قاری شفاء اللہ ربانی صاحب کہ وہ اسٹیج پہ تشریف لائیں اور اپنے مخصوص انداز میں ہمیں قرآن و سنت کی روشنی سے اور قرآن و سنت کی دولت سے مالا مال فرمائیں۔ محترم جناب حضرت مولانا قاری شفاء اللہ ربانی صاحب۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ المفلحون۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ اور مقدم رکھ دینے او اپنیاں جانا تو وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ اور مقدم رکھ دینے او اپنیاں جانا تو
پاویں خود حاجت مند ضرورت مند کیوں نہ ہو وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ اور جیڑا شخص جیڑا بندہ نفس ہرستوں بچ گیا فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اور اے ہوئی لوگ فلاح پان والے نے کامیاب نے الف اللہ ایک دے یاری الف اللہ ایک دے یاری باقی یاریاں سب خواریاں نے الف اللہ ایک دی یاری باقی یاریاں سب خواریاں نے تے کل میں جایا ورد نہیں کوئی اوے کل میں جایا ورد نہیں کوئی جندے وچ حقیقتاں ساریاں نے جن نے رب دے راہ پلا دیتے تے جن نے رب دے راہ پلا دیتے انہیں تے جتیاں ہویاں بازیاں ہاریاں نے محمد عثمان حافظ مسرور مظفر پٹی نالے قاری عبداللہ ساجد جی محمد عثمان حافظ مسرور مظفر پٹی نال قاری عبداللہ ساجد جی اے جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ گونج پہ جائے پتہ لگ جائے کہ نبی دے دیوانے آج مسجد دے اندر ماشاءاللہ محبت رسول سننے واسطے آئے نے جناب محمد الرسول اللہ میرے بھائی آصف صاحب مصطفیٰ بات تو بڑے معروف نے برگراں والے جڑے پاسے بیٹھے نے ادھر آواز کاٹا آ رہی ہے میں امید رکھنا ہوں آواز زیادہ آئے گی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سرحالی دے
نیکوکارو اللہ والے ہو، تسی بڑے ہی مبارکباد دے مستحق جے کہ تسا اللہ دی رضا والا پروگرام کر کے اپنے مالک نو خوش کرن دی کوشش فرمائی ہے۔ اللہ اے پروگرام ساریاں دی نجات دا ذریعہ بن جائے۔ میرے برادر، اے جڑا ممبر ہے ایک عظیم ہستی، عظیم شخصیت، اگر میں کہاں کہ پوری دنیا دے اندر اس اللہ دے نیک ولی دی پہچان ہے، میری مراد فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد ثناء اللہ مدنی حفظ اللہ تعالی، دعا فرما دیو اللہ شیخ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ بہت بڑا سرمایہ تواڈے کول، بہت بڑا عظیم سرمایہ ہے، تے سرمایہ دی قدر جدو بندہ کردا ہے پھر اللہ برکتاں عطا فرما دیندے نے۔ اسی طرح صوفی محمد یعقوب بھائی حافظ مسرور صاحب، انہاں دے والد محترم صوفی محمد یعقوب صاحب واسطے دعا کرو، اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر نو جنت دا باغ بنائے۔ سارے دی آمین نہیں آئی۔ اور ساڑھے بڑے نہایت محترم قاری محمد حیات صاحب، انہاں دے بھائی، میں جا رہا سا تو میرے دل دے وچ بات کہ ایک ایڈا ساڈا جگری یار ہوندا سی، ساڈا ساتھی ہوندا سی، ساڈا بھائی قاری محمد یوسف مرحوم رحمت اللہ علیہ، جتھے لیٹے آئے اللہ انہاں دی قبر نو جنت دا بغیچہ بنائے۔ اسی طرح چند دن پہلے محترم حافظ صاحب دی بیٹی ساڈی باجی صاحبہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے، اللہ کروڑ کروڑ انہاں دی قبر نو جنت دی بہار عطا فرمائے۔ ماشاءاللہ سٹیج تے ساڈے نائب امیر فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد الرحمن صاحب، قاری حیات صاحب اور امیر محترم قاری عبداللہ ساجد، مولانا محسن صاحب اور کچھ دوست احباب ایسے نے بھئی جنہ دا میں نام نہیں جاندا، لیکن میں دعا ساریاں واسطے کرنا، یا اللہ جویں ایتھے کٹھیاں جنت وچ بھی کٹھیاں فرما دے۔ تقریر میں کراں گا، پریشان نہ ہویا جے، ایویں نہ سمجھا کھرے قاری صاحب ادھر ادھر لے کے جا رہے نے۔ اصل کوئی بھی کام میں انہوں پہلے تیار کرنا پہندا ہے، میں تے انہوں تیار کر رہے ہاں کیونکہ میں انشاءاللہ کھول کے رب دا قرآن سنانا ہے۔ کہو انشاءاللہ میں اللہ دے فضل و کرم نال کھول کے قرآن سنانا ہے۔ اور دوسری بات، اج دا پروگرام جڑا ہے نا، میرے بھائی محمد عثمان صاحب انہاں دی شادی دی خوشی دے موقع تے آ، کتنا عظیم بھائی عثمان ہے۔ ویسے تے عام شادیاں ویاہ تے تسی جان دے ہو، سمجھ دے ہو، کتے ٹھول ٹمکے، کتے ٹھا ٹھا، کتے تڑ تڑ، کتے جناب کنجریاں، کتے خسرے، کتے اس طرح ڈانسر، واہ اللہ صدقے جائیے سریالی والیا تو انہا محبت رسول دا پروگرام کر کے ثابت کیتا ہے اسی کالی کملی والی سرکار دے سچے غلام ہاں۔ انہوں نے ثابت کیتا ہے کہ اسی سچے غلام ہاں۔ میں ایک دعا کرن لگا تے سارے بندے گج وج کے آمین آکھیا جے
یا اللہ عثمان دی شادی اللہ اے جڑی شادی ہو گئی ہے نا میرے مالکا خیر آبادی عطا فرما دیویں یا اللہ بھائی عثمان دی شادی دے اندر اللہ برکتہ عطا فرما دیویں میرے برادر کیونکہ ہن میں موٹر وے تے چڑھ جانا ہے رستے چ سٹاپ کوئی نہیں کرنا تو اس واسطے اے تعریف کرنا تعریفی کلمات کہنا اے میری ایک ذمہ داری سی میرا حق بندا سی بڑی دیر دے بعد ساتھیاں دا نالے دیدار ہویا ہے نالے ملاقات دا شرف حاصل ہویا ہے میں نے وقت یاد ہے میرے استاد اللہ اکبر فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد رفیع الدین قمر مرحوم رحمت اللہ علیہ انہاں دے نال میں اس پنڈ وچ دانے کٹھے کرنا آنا ہونا سا مدرسے واسطے تے او جتھے لیٹے نے میرے بزرگ اللہ انہاں دی قبر تے اپنی رحمت دی برسا نازل فرما دے میرے برادر رب العالمین نے نا اپنے بندیاں نو اعلان فرمایا ہے پیغام دیتا ہے کہ جڑے اللہ والے نے نا اے اپنی ذات واسطے تے بندہ ہر انسان جڑا ہے اگر انہوں بھوک لگ جائے ایک کھانے دا اہتمام کردا ہے اگر انہوں پیاس لگ جائے اے پانی دا انتظام کردا ہے اگر ان دا لباس پھٹے ہے اے اپنے لباس دا خیال کردا ہے لیکن رب العالمین نے نیک لوگاں دا مومن لوگاں دا اللہ والیاں دا تذکرہ اس طرح فرمایا ہے اللہ فرما دینے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ کہہ دیو وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَئِكَ هُمُ المفلحون اللہ والیاں دیاں نشانیاں اے نے اے کہندے نے چلو ساڑھے کپڑے لباس 4 دن لیٹ بھی ہو جاوانا لیکن کوئی مسلمان میرا ویر غریب یتیم مسکین محتاج تے اندہ لباس اندہ پہلے احتمام کرنا چاہی دائے ایک بندے نو بھوک لگی ہے نا تے میرے برادر اپنی روٹی دا لقمہ کسے دے منہ دے وچ داخل کرنا اے بڑا ہی مشکل جیا کام میں اگر کسے بندے نو پیاس لگی ہے میرے برادر ایسرا ٹھنڈا گلاس پانی دا یا دودھ دا اندہ کوٹ کسے نو پلانا اے بڑا ہی مشکل جیا کام میں لیکن ایک کون لوگ ایسرا دا کام سر انجام دین دینے جنہ دے سینیاں دے اندر مسلمان دیاں ہمدردیاں موجود نے جنہ دے سینیاں دے اندر اللہ والے جڑے نے او اللہ دے بندیاں نال پیار کرنے والے نے اور اے بندہ او دو ہی کچھ کر سکتا ہے میرے برادر جدو بندہ دل وچ رب دی رضا رکھدا ہوئے جدو بندہ سمجھے کہ میرے تے رب راضی ہو جاوے اللہ خوش ہو جاوے اس چیز نو میرے برادر اثار کیا جاندہ ہے اسے چیز نو قربانی کیا جاندہ ہے اسے چیز نو حب مسلم
تسلیم کیا جاندا ہے۔ اے میرے برادر ایویں بات نو سمجھن دی کوشش فرمایا جے، فرماندے نے کہ جدو بندہ اللہ دی رضا دی کوشش کردا ہے نا تے پھر او چھوٹے چھوٹے کم سر انجام دے کے تے مالک نو خوش کرن دیاں پوریاں کوششاں فرماندے نے۔ اللہ والے غور کر دے جایا جے، توجہ کر دے جایا جے، ایک مسلمان ویر بیمار ہے، خیال تینوں مینوں ہونا چاہیے، تیرے میرے دل وچ ایسی اس بھائی دی ہمدردیاں ہونیاں چاہیے نے۔ وہ جناب اج دا پروگرام دی ویڈیو میرے محترم عزت ماب بھائی عبدالحمید صاحب ریونڈ والے دار التوحید والے اے آئے نے اللہ دی رضا واسطے، دین دی سر بلندی واسطے، اور میرا اے پیغام انہاں نے پوری دنیا تے پہنچان دی کوشش کرنی ہے، کیونکہ میرا مضمون ہویا کہ جگ بھی راضی تے رب بھی راضی۔ کی مضمون ہے بھائی عبدالحمید؟ غور کر ذرا، میرا مضمون ہے جگ بھی راضی تے رب بھی، بولو کنوں راضی کرنا ہے؟ رب نو بھی تے رب دے بندیاں نو بھی، رب نو بھی تے رب دے۔ آسا میرے بڑے پیارے ساتھی نے، بڑی محبت کرنے والے محترم مظفر پٹی صاحب، حافظ مسرور صاحب، محمد عثمان صاحب، تقریباً 20-22 دن تو رابطے کاری صاحب دسو کیڑا مضمون بیان کرنا جے۔ میں کہا میں جدو ممبر دے جا کے بواں گا اتھے ہی دساں گا کی بیان کرنا ہے، میں انہوں نہیں دسیا، اور میں تیانو ہونا دسنا بھی ہے سنانا بھی ہے، اور اللہ دے فضل و کرم نال آپا عمل کر کے دکھانا بھی ہے۔ کہو انشاءاللہ کی کرنا ہے آپا؟ عمل کر کے بھی دکھانا ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم دی پیاری امتیو، نبی علیہ الصلوۃ والسلام دے دیوانیو، آقا دے جھیالیو، ویکھو نا اپنا پیر کیسا ہے جڑا ساری کائنات وچوں اللہ، ساری دنیا دے لوگاں وچوں اللہ نے محبوب نو خوب رو بنایا، خوبصورت بنایا، میرے پیغمبر دا کردار بھی اللہ، جگاں دے پیر دا اخلاق بھی اللہ، میرے پیغمبر یتیمان نال پیار کرن والے، میرے پیغمبر اور غریبان نال پیار کرن والے، آقا علیہ السلام دی زندگی دا جدو مطالعہ بندہ کردا ہے نا، اللہ دے قرآن نو سامنے رکھ کے، نبی دیاں حدیثاں نو سامنے رکھ کے، تے پھر کسے نتیجے تے بندہ پہنچن دی کوشش کردا ہے، سمجھا آندیاں نے سر حالی دیا باسیا کتاب و سنت دیا پروانیا، پتہ لگدا ہے نا جس پیر دا کلمہ پڑھے آئے او غریباں نال پیار کنا کردا ہے، جس نبی دا کلمہ پڑھے آئے او یتیماں نال محبتاں کنیاں کردا ہے۔ معاشرے دے اندر اگر کامیابیاں چاندے ہو، اگر عزتاں چاندے ہو، اگر چاندے ہو اسی فوت ہو جائیے، ساڑھے مرن تو بعد لوگ سانو اچھیاں آوازاں نال پکارن، ساڑھیاں قبروں تے جا کے لوگ جناب ساڑھے واسطے دعاواں کرن، پھر لوگوں اپنے سینیاں دے اندر اپنے مسلمان بھائی نو عزتاں دیا کر، اپنے مسلمان بھائی دی خیر خائی کریا کر، اپنے مسلمان ویر دے نال ہمدردیاں کریا کر، اللہ کی ملے گا؟ فرمایا سونے چاندی دی جنت دا مالک بنا دیتا جائے گا۔
سونے چاندی دی کوٹھی جڑی ہے اندہ تینوں وارث بنا دیتا جائے گا اگر تو اے اللہ والے جدوں تو خیر خائیاں کریں گا تینوں نبی دا دیدار بھی نصیب ہوئے گا تینوں اللہ دی جنت دا تینوں حقدار بنا دیتا جائے گا تے کیڑا کیڑا آندہ ہے کہ اسی قیامت والے دن نبی دا دیدار کرنا چاہنے اور سونے محمد دا جنوں دیدار نصیب ہو گیا انشاءاللہ اللہ ساریاں پریشانیاں دور فرما دے گا اللہ ساریاں پریشانیاں دور فرما دے گا جے کرنائی دیدار مدینے والے دا نہیں پھر اے نہیں گل کیا جے کرنائی دیدار مدینے والے دا جے کرنائی دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا ہون تو اسے سبحان اللہ ہاتھ اچھا کر کے اور جنہی سبحان اللہ نا علماء اکرام موجود نے ماشاءاللہ حضرت مولانا قاری محسن صاحب قاری عبداللہ ساجد صاحب دیگر علماء اکرام میں تو انہوں ایک نسخات ایک تحفہ دے کے چلے ہاں کیونکہ میں آخر وڈانے ہوں آیا وڈانے دا خطیب ہاں تے پھر میرا حق بنتا میں تھوڑا جا تحفہ دے کے جاواں تو اسی سبحان اللہ کہو گے ایک وار کنی واری بولو بولو کنی واری تے اللہ دیانو 90 نیکیاں عطا فرما دے گا تے ہون تسی آپ میں ہی حساب لگان دے جانا ہے نیکیاں انسان دی کوششیں ہوئے میں ود کے زیادہ نیکیاں حاصل کر رہی نے اس محفل وچ رج رج کے سبحان اللہ کہو گے میں بیان کراں یا آصف ربانی صاحب بیان کرن یا محسن صاحب یا قاری عبداللہ ساجد صاحب اور جیڑا قرآن سناوے تے تیانو کی کہنا چاہیے دا ہے جے کرنائی دیدار مدینے والے دا جے کرنائی دیدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا تیرے حج نمازاں روزے کس کار تیرے حج نمازاں روزے کس کار جے نہیں دل وچ پیار مدینے والے دا جے نہیں دل وچ پیار مدینے والے دا امیر غریب دے گورا کالا جو بھی ہے امیر غریب دے گورا کالا جو بھی ہے اے ہر کوئی غبدار بیٹھا مدینے والے دا جنہیں بھی نے سارے مدینے نال پیار کر دینے مدینے والی سرکار نال پیار کر دینے اے اندہ دا پیار مکے دے نالے بیت اللہ دے نالے تے بولو مدینے دے نالے امیر غریب دے گورا کالا جو بھی ہے اے ہر کوئی حبدار مدینے والے دا پھر بن جاتا بیدار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب عرش فرش تے مشرق مغرب اے جگ سارا
پاسے جی پر چار مدینے والے دا، اے ہر پاسے جی پر چار مدینے والے دا۔ آؤ نظر غور کر دے جایا جے میری سرکار کننا محبتاں کرن والی، جگاں دے پیر کنیاں کے شفقتاں کرن والے، کتنے شفیق دل دے مالک۔ غور کردہ جائیں، توجہ کردہ جائیں۔ ایک اماں جی بڑھی ہے، ادھی عمر واوا ساری نا اماں جی دی، اے عمر ضعیف عمر دی اماں جی ہے۔ مکے دے بازار دے وچوں دی چل دی اینے گٹھڑی اپنے ایسرا جناب سر تے چکیے، جگاں دے پیروں مینا دے لال دی عظمت بھی سندا جانا۔ گٹھڑی اماں جی نے چکیے نا، ایک جگہ تے ٹھہر جاندیاں نے، سالین لگ پیندیاں نے، کوئی نہ کوئی آوے مینوں گٹھڑی میری چکا دے وے۔ اللہ اللہ ایتھوں دی گزر ہو رہے آجے، میری تیری سرکار دا گزر ہو رہے آجے۔ اے اللہ دے پیارے پیغمبر ایسرا جناب اس گلی وچ اس بازار وچوں محبوب گزر دینے، ویکھیا ایک اماں اندی جناب ایسے بیٹھیے۔ میرے آقا علیہ السلام فرمان دینے اماں جی ایتھے بیٹھیاں جے خیر نا۔ اماں کہندیے وے پترا تے وزن میرا جڑائے نا، میرے کولو چکیا نہیں جا رہا، میرے کولو اٹھایا نہیں نہ جا رہا۔ اللہ دے پیارے پیغمبر فرمان دینے اماں جی جے آکھو تے میں تو آڈا وزن اٹھا لوا، تو آڈی اے جڑی اے پانڈ جڑی اے نو میں چک لوا۔ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پانڈ چک لئیے، ایسرا لے کے جا رہے نے، جگان دے پیران مینا دے لال صلی اللہ علیہ وسلم اماں جی دے نال ترے جا رہے نے۔ اماں کہندی وے پترا وے بیٹھیا تو میرے نال نیکی کیتی ہے، بڑا سونا قدم چکے آئی، میں بھی تیرے نال ایک نیکی کرنا چاہنی ہاں، میں تیرے نال ایک تیری خیر خائی کرنا چاہنی ہاں۔ اماں کہندی ہے اس مکے دے اندر ایک دا نامی محمد، کہہ دو صلی اللہ ہو، ان دا نام محمد ہے جادوگارے، استغفر اللہ، ہے جادوگارے محمد مجنوئی۔ اماں کہندیے ان دی کتے گل نہ سن لویں، ان دے کتے قریب نہ چلا جاویں۔ میرے آقا اماں دیاں گلاں سن دینے، محبوب چھم چھم رو رہے نے۔ اللہ دے نبی اکھاں وچوں پانی بہائی جا رہے نے، منزل تے پہنچ جاندے نے۔ اماں کہندی ہے میں تیرے نال بڑیاں ہی گلاں کیتیاں نے، اپنا نا پتا تے دسے آئی کوئی نہیں ہو۔ اللہ دے نبی فرما دینے اماں تینوں کی لگے ناواں نال، تینوں میں منزل تے پہنچا دیتا ہے نا۔ آندھی نہیں ایڈا سونے چہرے والا میں مکے دے اندر کوئی ویکھیا ہی نہیں دا، داسنا تیرا نا کیے تے آندے نے اللہ دے پیارے پیغمبر اماں اور جندے بارے تو کہنی ہے کہ جادوگر تے مجنوے، جندے بارے تو میریاں خیر خائیاں کرنا چاہنی ہے، او ہوئی میں محمد، کیا دا صلی اللہ، او ہوئی میں محمد صلی اللہ علیہ
وسلم اما حیران رہ جاندیے ششتر رہ جاندیے آندیے اچھا تو اے محمد اچھا تو اے نبی محمد تو تے ایڈا عظیم ہے اتنا بہترین ہے اتنا شان والا اتنے اونچے مقام والا تو تے اوئے جڑا بڑھیاں مائیاں دیاں گٹھڑیاں چک کے انہاں نو سکون دلانا ہے انہاں نال ہمدردیاں کرنا ہے انہاں نال مائیاں نال خیر خائیاں کرنا ہے اچھا تو اے محمد ہاں میرا نام محمد ہے اماں کہندی ہے جلدی کرو مینوں کلمہ پڑھاؤ تے مسلمانی کر لو وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ والے ہو کسے نال خیر خائی کیتی جاوے کسے نال ہمدردیاں کیتیاں جاون او ضرور ایک دن تیرا ساتھی بن جائے گا تیرا حامی بن جائے گا یہ بیمار بندے نو تو پیسے دے کے دعائی لے کے دے دیتی ہے شفاواں انہوں مل جان دیاں نیکیاں تیرے نام عمال وچ لکھ دیتیاں جاون دیاں ایک بندہ جے تو اندے نال جناب رب دی رضا واسطے تور پہنا کسے کم تے چودھری صاحبان کوئی کونسلر صاحب کوئی ایم پی ایم این اے یا مسجد دا مولوی کاری خطیب یا علاقے دا کوئی چودھری وزیر اندے نال تور پہنا ہے کم نیکی دائے ہے کم خیر خائی دائے اندے نال تور پہنا ہے جگان دے پیر فرمان دینے اندے نال تورنا ہے اللہ ایک ایک قدم دے بدلے تینو 70 نیکیاں عطا فرما دینے میں حدیث باغ دے اندر پڑے آئے نا جس بندے دے نال کسے کام واسطے چلا گئے آئے لالچ نہ ہوئے تما نہ ہوئے میں اندے نال کام تے جاواں روٹی کھوا دے گا بوتل پلا دے گا مینوں سگٹاں دی ڈبی لے کے دے گا اے ہو جیا دل وچ کوئی منشا یا ارادہ نہیں ہونا چاہیے بلکہ کی دل وچ ہونا چاہیے کہ عرش والا رب راضی ہو جائے کون راضی ہو جائے عرش والا مالک راضی ہو جاوے فرمایا کہ جدو اس بندے دا کام مکمل ہو گیا چودھری صاحب حاجی صاحب اللہ والے ہو سارے میرے جناب عزت دے لائق جے ماشاءاللہ پڑھے لکھے سمجھدار دنا عقل مند آئے ہو میری ماما بہناں بھی اللہ دے قرآن نو سنن واسطے تشریف فرمانے نا اگر کوئی بندہ اس طرح کسے دے کم آ جاوے ان دا کم مکمل ہو گیا ہے آقا فرمان دینے او ایویں ہو گیا ہے جویں اللہ نے ان دے سارے گناہ معاف فرما دیتے نے اللہ نے ان دے ساریاں غلطیاں تو درگزر فرما لے آئے پروانے ہو قرآن دے ہو غور کر دے جایا جے آئے کا جنازہ ہے نا اسرا مدینے دیاں گلیاں دے وچوں گزردہ پہ آئے غور کری ذرا توجہ فرماوی ایک جنازہ مدینے دیاں گلیاں دے وچوں دی گزردہ پہ آئے اے نبی دے یار دا جنازہ ہے نا جنازے وچ شرکت کرن والے نبی دے صحابی نے پیغمبر دے جناب تابعدار نے جنازہ جا رہے آئے اچانک جاندیاں ایک دروازہ کھلیا اس دروازے وچوں دو معصوم جے چھوٹے چھوٹے ننے منے بچے نکل آندے نے میت نو جنازے لے جان والے
کہن لگے جنازہ ایتھے رکھ دے وہ جنازہ اتھے رکھ دیتا گیا میت اس مقام تے بچیاں دے کہن دے مطابق رکھ دیتی گئی ہے امیر المومنین سیدنا جناب عمر فاروق و رضی اللہ تعالی عنہ اللہ نے انہوں امیر المومنین بنایا ہویا ہے نا جنازہ اتھے رکھیا امیر المومنین جناب عمر فاروق اگے ود دینے بچیاں دے نال مخاطب ہو جان دینے اے بچیو آوے کھونا اے جنازہ اس ہستی دا جا رہے آئے او جیڑی ہستی کدی نبینی مائی دے کر دی صفائی کریا کر دی سی اے جنازہ اس ہستی دا جا رہے آئے او جیڑی ایک اماں دی بکری دا دودھ چوکے اماں نو پہلان والی ہستی دا جنازہ جا رہے آئے تڑپ دے پے او کیڑی ہستی کاری صاحب کیوں نہیں جے دس دے پے میں آکھاں او غارے یار دے نام تو پکارے آجاندہ او جناب او ہستی میرے پیغمبر دن کا ڈال جان والی تے او ہستی جندے اڈی تے سپ نے ڈنگ مارے دیتا سینا پہچان کرنے والے پہچان کر گئے نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنازہ سیدنا ابو بکر صدیق دائے رضی اللہ تعالی عنہ عمر فاروق کہن لگے بچیو آخر زندگی دے اندر رہندیاں سہندیاں کدی نہ کدی اس ابو بکر کو لو کوئی الفاظ تے انو ناگوار گزریا ہوئے تے میں رب واسطے ہاتھ جوڑ کے تو آڈے کی التجا کرنا اللہ دی رضا واسطے ابو بکر نو معاف کر دے آجے ابو بکر نو معاف فرما دے آجے بچے آندے نے امیر المومنین جی ایک گل نہیں ہے گی تو سی پاسے ہٹ جاؤ نا اللہ اللہ اجے گل بات ہو رہی ہے ایک ہستی اور آ گئی ہے لمبی جی داڑھی ہے اکھاں وچوں چھم چھم پانی گردا پہ آئے نا ایک جناب عثمان نے رضی اللہ تعالی عنہ فرمان لگے بچیو اگر کوئی لین دین دا معاملہ ہے نا تے مینوں لوگ عثمان کہندے نے گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں صحیح سی دسے آجے اگر تسی آکھو نا سپیکر بند کر دیو میں او خطیب ہاں بغیر سپیکر تو انشاءاللہ قرآن دیاں تمہاں پا دیاں گا کہو انشاءاللہ تے جنہاں نو نیند آئی ہے وہ ایک باری کہو ہاں سبحان اللہ بھائی مظفر صاحب ہے گئے تھے مسرور صاحب لو جی ویکھ لو انہوں نے نیند نہیں آئے گی اللہ دے فضل و کرمنا اے ساریاں تو اڈیاں محبتاں تو اڈا پیارے اور تسی یہ ملاقات ایک موقع دیتا ہے اور انشاءاللہ میں قرآن سنان واسطے آندہ رہاں گا انشاءاللہ آنا چاہیے دا کہ نہیں بھئی جڑ جڑے کہندے نہیں آنا چاہیے دا ہاتھ کھڑے کرو ہاں ذرا نقدہ جی پتہ لگ جاوے اللہ تو اڈیاں محبتاں قبول فرمائے اللہ تعالیٰ دنیا آخرت دے اندر کامیابیاں کامرانیاں نصیب فرمائے ہاں بھائی میں داسے ریاساں سیدنا ابو بکر صدیق دی میت جناب عثمان فرمان لگے جے تے کوئی لین دین دا معاملہ ہے تے مینوں لوگ عثمان کہندے نے میں پیسے والا دولت والا بچے آندے نے عثمان جی اے گل بھی نہیں اصل گل اے سرحالی دے عباسیہ اپنے سینے تے ذرا ہاتھ رکھ لا جڑی گل میں کرن لگا ہوا جڑی بات دا پیغام میں تینوں دینا چاہنا اے بچے کہن لگے
نہ تے کوئی پیسیاں دا رولا ہے نہ کوئی گرم بول دی کوئی گل اے ساڈا باپ فوت ہو گیا سی ساڈی امی دنیا تو چلی گئی سی اسی یتیم ہو گئے سا اے ابو بکر بڑا ہمدرد انسان سی ابو بکر بڑا خیر خواہ انسان سی کماندا اے سی تے کھواندا سانو سی کماندے اے سا کھلاندے سانو سان پروانے قرآن دیو پتہ اے لگا جیڑا خیر خائی کردہ ہے نا جندے نال خیر خائی ہو جاندی ہے پھر اللہ بھی راضی جگ بھی راضی تے رب بھی راضی جگ بھی راضی تے رب بھی راضی غور کری ذرا دوستا بزرگا حکمرانیاں رب جنوں عطا فرما دے وے عزتاں جنوں میرا مالک عطا فرما دے وے ایک حکمران نے اے حکمران اسرا ادھی رات دا ٹائم میں اپنے گھوڑے تے بیٹھا ہویا ہے سواری چلائی جا رہے آئے نا اینے ایک میدان دے اندر ویکھیا خیمہ لگا ہویا ہے اے جناب حکمران کون ہے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ ویکھیا خیمہ ایک میدان دے وچ لگا پہ آئے ادھی رات دا ٹائم اپنی سواری نو ادھر نو موڑ لیندے نے خیمے تک پہنچ جاندے نے خیمے دے باہر ایک بندہ ایسرا اگ جلائی سو جلا کے اگ نہ بیٹھا ہوئے آئے اللہ اللہ جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ والیو جس وقت انہاں نے اے ویکھیا ایک بندہ خیمے دے باہر اگ جلا کے بیٹھا ہویا ہے نا تے عمر فاروق کول چلے جاندے نے امیر المومنین کول پہنچ جاندے نے تے پوچھے کی گل ہے کیوں ایتھے کھڑے جے کیوں ایتھے بیٹھے جے اندے نے گل کہ اسی سویرے فاروقی عدالت دے اندر پیش ہونا چاہنے تے شہر دے دروازے سارے ہی بند نے اسی کسے پاسے ننگ نہیں سکدے تے اسی کسے پاسے جا نہیں سکدے او پروانے او قرآن دیو غور کری توجہ کری اے امیر المومنین سامنے گلہ سن دے پہنے اے بندہ کہنے لگا سویرے فاروقی عدالت دے اندر پیش ہونا ہے نا گلہ کر دیاں خیمے دے وچوں کراہن دی آواز آ رہی ہے ہائے ہوئے دیاں آوازاں نکل دیاں پیاں نے امیر المومنین دے کنی آوازاں پہ جاندیاں نے تے پوچھ دے نے دسو نا اس خیمے دے اندر کون ہے امیر المومنین نو دسیا جاندہ ہے جناب تسی تیانو کی لگے جو مرضی ایتھے ہوئے لیکن نہیں امیر المومنین نے اصرار کیتا ہے نا پھر بھی دسو کون ہے آندے نے میری بیوی ہے تے میرے کار بچے دی پیدائش ہون والا وقت آ گیا ہے میں بڑا ہی پریشان میں اس انتظار دے اندر بیٹھا ہوا صبح دا سورج چڑھے شہر دے دروازے کھول جاوا میں امیر المومنین دی خدمت حاضر ہو کے اپنا مدعا پیش کرا اپنیاں درخواستاں پیش کرا اللہ اللہ غور کردہ جائیں توجہ کردہ جائیں دوستا بزرگا امیر المومنین اتھوں سواری چلا دیتی ہے اپنے
گھر دے اندر تشریف لے جاندے نے اپنی بیوی سیدہ ام کلثوم نو جا کے گل سنا دے نے نہیں ام کلثوم اللہ والیے آج تیرے مقدران دے اندر اللہ نے بڑیاں نیکیاں لکھ دیتیاں میری مائیں بہنے تو بھی ذرا اس ٹائم دا خیال کریا کر کوئی غریبڑی ہووے کوئی ماڑی دکھی ہووے کوئی تکلیف زدہ میری ہمشیر بہن ہووے ان دے نال ہمدردیاں اوے کرنا تو اڈا کم میں تے جنت عطا کرنا عرش والے رب دا کم میں ماشاءاللہ شہر اسلام میں کواں خطیب پاکستان میں کواں عزت مآب میری جند جان میرے بھائی جان محترم قاری عبدالعظیم ربانی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے اسی انہاں نو خوش آمدید کہنے ہیں اسی انہاں نو اہلاً و سہلاً مرحبا کہنے ہیں یہ ساڑھے پنجاب چ رہندے نے اسی انہاں نو سات بسم اللہ جی آیاں نو کہنے ہیں اللہ تواڈا سارے آندہ آنا قبول فرمائے ہاں بھائی میں دس رہا امیر المومنین نے اپنی بیگم نو جا کے جگایا ہے تے کیوں نہ اٹھ دی سیدہ فاطمہ الزہرا دی بیٹی ام کلثوم رضی اللہ تعالی عنہا نیک خاندان نیک لوگاں کولوں رب نیکی دے کم لیندہ ہے جوے نوجوان سریالی والے نوجوانہ دے کم ہے نا کہ اللہ دے کارچ محفل لا دیتی ہے اے نوجوانہ دا کام ہے جنہ نوجوانہ نے اس پروگرام سے کوشش محنت کیتی ہے اللہ سارے دی قبول فرمائے جنہیں تسی آئے ہو اللہ تو اڈیاں روزیاں سے برکتاں عطا فرمائے سیدنا عمر فاروق نے اپنی بیگم ام کلثوم نو اٹھا لے آئے تے میرے برادر ام کلثوم اپنے کرو جو پدیش دے ٹائم تے جنہ چیزاں دی ضرورت ہے کیوں وغیرہ یا جو اس وقت دی ضرورت سے ساریاں اکٹھیاں کر لیاں نے ام کلثوم نال عمر فاروق دے آ جاندیاں نے خیمے دے وچ داخل ہو گئیاں نے تھوڑے جے ٹائم دے بعد اللہ دا فضل ہو جاندہ ہے مالک دیاں مہربانیاں ہو جاندیاں نے ام کلثوم آکے سیدنا عمر فاروق نو بلان دیاں نے فرما دیاں نے امیر المومنین جی انہاں نو اپنے دوست نو بیٹے دی خوش خبری دے دے وہ اللہ نے تیانو بیٹا عطا فرمایا ہے نا جس وقت اس بندے نے سنیا اے تے خود امیر المومنین نے بڑا گھبرایا بڑا پریشان ہویا تے امیر المومنین فرمان دے نے وہ پریشان ہون دی ضرورت نہیں اے تے میں رب دی رضا واسطے کم کیتے نے میں تیرے نال ہمدردیاں خیر خائیاں اللہ دی رضا واسطے کیتیاں نے اور دوستو بزرگو تسی بھی سبق یاد کر لو کدی راہ جاندیاں تینو رب نے کار دیتی ہے موٹر سائیکل دیتی ہے کسے غریبڑے بندے نو نال بٹھا لیا کر جنہ تک تیری سواری تے غریب بندہ بیٹھا رہے گا نالے عرش والا رب راضی روے گا تے نالے او جگ والا بندہ راضی روے گا آویخنا اللہ والیا میرے تیرے پیر و مرشد جناب محمد گوش بیجے گوش صلی اللہ
آقا علیہ السلام معراج دی رات تشریف لے گئے نے، میرے آقا نے جنت نو ویکھیا جہنم نو ویکھیا، ایک ایسی عورت ویکھی جنوں تسی اپنے لفظاں دے اندر کنجری کیا کر دے ہو، جنوں تسی ڈانسر کیا کر دے ہو، جڑی عام لفظاں دے اندر بےہودہ بے حیائی والے کہندے ہو، اے میرے پیغمبر علیہ السلام نے اس عورت نو اللہ دی جنت دے وچ ویکھیا۔ ہن سوچ دے ہوو گے اے کیویں ہو سکدا ہے ایک ڈانسر عورت، ایک کنجری عورت، ایک گانے کڈن والی، ایک اس طرح دے کام کرن والی، اے کیویں رب دی جنت دی وارث کیویں بن سکدی ہے؟ اللہ والے گل سندا جائی، توجہ کردا جاویں۔ اے بی بی اس طرح اپنے پروگرام تو کتوں واپس آندی پئی ہے، رستے دے اندر ایک کتا پیاس دی وجہ تو انہوں بڑی پیاس میں ستایا ہے نا، انہوں بڑے پانی دی ضرورت ہے، انہی پیاس لگی ہے، اپنی زبان اس رستے تے کساندہ پہ آئے کہ پانی نہیں تے چلو کسے طرح میرا گزارا ہو جاوے۔ اس بی بی نے ویکھیا اے بھی آخر اللہ دی مخلوق کے جانور حیوان کس طرح دا ہوندا کیوں نام نہیں دا، لیکن بنایا تے میرے رب نے آنا، اللہ دی مخلوق بھی چوپائی جان دیئے۔ ایک کنجری نے سوچیا میں کیوں نہ ہوئے اس کتے نال ہمدردیاں کر لہوا، اس کتے دے نال خیر خائیاں کر لہوا۔ میرے برادر ایویں ہی ہویا ہے نا، انہیں ایسرا اپنا بوٹ جتی جیڑی ہے نا، اینو ایسرا اپنا دوپٹا پھاڑے آئے نا، تے کھو دے اندر پانی واسطے لمکا دیتا گیا ہے نا، تے بوٹ پار پار کے اینو پانی پلا دیتا گیا ہے نا، کتا رج گیا سیراب ہو جاندہ ہے نا، تے عرشاں والے رب نے اس بی بی دیاں دعوانو تکیا، اس بی بی دے کام نو ویکھیا، اس عورت پاویں کنجری کیوں نہیں دی، پاویں ڈانسر کیوں نہیں دی، اللہ کریم فرمان دے ہون دے مینوں کنے پوچھنا ہے، عظیم صاحب مینوں کنے پوچھنا ہے، میں تے اپنیاں مرضیاں والا وا، میں چاہواں تے جنوں مرضی ہدایت دے دیواں، میں چاہواں جنوں مرضی نیکیاں کرندیاں توفیقاں عطا فرما دیواں۔ اس بی بی نے کتے نال خیر خائی کیتی، اس بی بی نے کتے نال ہمدردیاں کیتیاں، اللہ نو انیاں پسند آ گئیاں، میرے رب نے جنت عطا فرما دیتی، میرے اللہ نے جنت دا حقدار بنا دیتا۔ آؤ نا پروانے ہو گل سن دے جایا جے، اور پیار محبت دے نال میں اس واسطے آکھیا بندہ جڑا ہوندہ ہے نا انہوں خیر خواہ ہونا چاہی دائے، ہمدرد ہونا چاہی دائے، جے رب نے مال و دولت دیتا ہے تکبر نہیں کرنا، آکڑا نہیں ہو کرنیاں۔ اس گنہگار آکھنے لکھاں کروڑاں نو ویکھیا، جڑے لکھاں کروڑاں وچ کھیڈن والے، اوے پتہ نہیں لگدا، اوے کوئی پتہ نہیں لگدا، رات کروڑاں والا ہے تے سویرے ککھاں والا بن جاندائی۔
اس مالک دا شکریہ ادا کر جے پیسہ دیتا ہے دولت دیتی ہے عزت دیتی ہے شہرت دیتی ہے لوگ تینوں سلام و سلوٹ کر دینے اس مالک دا شکریہ ادا کر تکبر نہ کریا کر تکبر کریں گا کہ تیرا رب ناراض نہ ہو جاوے اس واسطے میں پھر بڑے پیارے الفاظ تیرے واسطے چڑھ کے ہیرے تے موتی تیرے واسطے لے کے آیا اللہ سانو قرآن و سنت دا پیار نصیب فرمائے سارے کہہ دو آمین میرے شیخ صاحب بیٹھے نے وہ سوچ دے پہنے کہ انہوں نے ہاتھ کھڑا کر کے تے اللہ اکبر دی صدا بلند نہیں کی تھی انہوں نے دکھاؤ بھائی عبدالحمید صاحب بھی گیڑا لگا رہے نے تے تسی بھی وچ فٹ ہو جاؤ گے تو اڈے بازو قیامت والے دن انشاءاللہ ایک گواہی بن جان دے کہ اسی پیار کرنے ہاں اسی محبت کرنے ہاں عرش والے رب دے نال کرنے ہاں اور اللہ تو علاوہ اسی کسے نو داتا بھی نہیں مان دے مشکل کشا بھی نہیں مان دے حاجت تروا بھی نہیں مان دے اسی ماننے ہاں مشکل کشا تے عرش والے رب نو ماننے ہاں کہو اللہ اکبر نہیں بازو اجے تو اڈے نیوے نے بازو چے کر کے دو میں بازو اللہ اکبر قاری محسن صاحب چلے گئے نے بیان فرما رہے سی میں بیٹھک چے بیٹھا سا کہہ رہے سی ہونی بول پو ہونی بول پو میں کہا اچھا اللہ والے میں نو پہنچن دے میں جدو بلایا پھر آصف ربانی صاحب تک بھی چپ کر دے بولو بھی ہن چپ کرو گے اللہ دا نعرہ اچھی بلند کرو نعرہ تکبیر بندہ بن بندے ابھی شیخ صاحب پتہ لگ گیا بندہ بن بندے بندہ بن بندے نہ پرے پرے جایا کر بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر بندہ بن بندیا بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر اے زمین آسمان اللہ کلے نے بنائے نے اے زمین آسمان اللہ کلے نے بنائے نے اندیاں نعمتاں دے تو کیڑے مل پائے نے اے زمین آسمان اللہ کلے نے بنائے نے اندیاں نعمتاں دے تو کیڑے مل پائے نے بندہ بن بندیا بندہ بن بندیا پرے پرے نہ جایا کر جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر اے چن سورج تارے بھی انہیں بنائے نے اے چن سورج تارے بھی انہیں چمکائے نے اس دیا صفتاں نہ غیراں وچ پایا کر بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر جن نے تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر اے ہاتھ پیر اکھاں کن اللہ نے عطائے نے
پھر کہہ دیو اے ہاتھ پیر اکھاں کن اللہ نے عطائے نے اوندیاں نعمتاں دے تو کیڑے مل پائے نے اے قرآن کلام رب دی کتاب اخیر جے اے قرآن کلام رب دی کتاب اخیر جے سنو لوگو ساڈا پیر بدر منیر جے سنو لوگو ساڈا پیر بدر منیر جے بھائی کہندہ اے شعر دوبارہ سنا دیو اے قرآن کلام رب دی کتاب اخیر جے اے قرآن کلام رب دی کتاب اخیر جے او سنو سرحالی والے لوگو او سنو مصطفیٰ باد للیانی والے لوگو او سنو پاکستانیوں او پوری دنیا دے لوگو اے ساڈا پیر بدر منیر جے نبی دے غلاماں وچ نبی دے محباں وچ نام لکھایا کر اے بندہ بن بندیا نہ پرے پرے جایا کر ایک گل کرن لگا تے جیڑی گل منہوں نکلے پوری کرو گے لو ادھیاں دی آواز آئی ہے او سمجھے خرے مولوی صاحب چندہ لینا آئے چندے والا مولوی نہیں گئے اللہ دی رحمت دے نال قرآن سنان والا ہے نبی دا فرمان سنان والا ہے حق سچ دا پیغام دین والا ہے میں تانوں یہ کیا سی بھی میں تواڈے کولوں کسے چیز دا وعدہ لواں پوری کرو گے جڑے کہندے کران گے ہاتھ کھڑے کرو انشاءاللہ پنج ویلے اللہ دی ٹھیک ہے نا قاری حجاز صاحب شیخ صاحب پنج ویلے اللہ دی تو نماز ادا کر وعدہ بھول دا تے نہیں دا ویکھ لو میرے شیخ صاحب دا ممبر ہے انہاں ساری زندگی اس ممبر تے گزاری ہے تے جنہیں ایتھے بیٹھے جے انشاءاللہ پنجے نمازاں پڑھنیاں نے اللہ واسطے کہو انشاءاللہ جے تسی یہ عمل کر لیا تے تہاڈی کانفرنس کامیاب ہو گئی اللہ دے فضل و کرم نال حافظ مسرور صاحب جے اس سارے پائی نماز پڑھنے والے بن گئے اے دیندار بن گئے ہمدرد بن گئے خیر خواہ بن گئے آپس میں پیار کرنے والے بن گئے آپس میں معاف کرنے والے بن گئے تے کانفرنس زندہ باد ہو گئی انشاءاللہ پنج ویلے اللہ دی پنج ویلے اللہ دی تو نماز ادا کر جن تینوں پیدا کیتا انہوں نہ بلایا کر بندہ بن بندیا پرے پرے نہ جایا کر بندہ بن بندیا پرے پرے نہ جایا کر تینوں بندہ رب بنایا تینوں بندہ رب بنایا ایک کم بندے والے کریا کر
اور تینوں بندہ رب بنایا کم بندے والے کریا کر نہ ڈر تو حجراں شجراں تو نہ ڈر تو حجراں شجراں تو ایک سچے رب کو لو ڈریا کر اور نہ ڈر حجراں اور شجراں تو اکو سچے رب کو لوں ڈریا کر آؤ نہ پروانیوں غور کر دے جانا توجہ کر دے جانا کون نہیں جاندا حسن تے حسین رضی اللہ تعالی عنہ میرے پیارے نبی دے دوویں شہزادے آمینہ دے لال دے نواسے حضرت حسن تے حسین رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی آگے کتھے اچھا جب کھانا کھا لیں جدو آ جاندے سی اچھا ہاں بھئی آخری بات حسن تے حسین رضی اللہ تعالیٰ نو بیمار ہو جاندے نے ماں تے باپ ماں کونے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی بس کر دیئے بھئی ویہ لو حافظ مسرور صاحب کہندے بس کر دیو کر دیئے ہاں جی نیندر آگئی حافظ مسرور صاحب نیندر آگئی ویہ لو حافظ صاحب آدھے تیانو نیندر آگئی آپا جاگنے ہیں نا کہو اللہ اکبر حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ نو بیمار ہو گئے نینا پروانے او قرآن دیو امی حسن تے حسین دی سیدہ فاطمہ الزہرا باپ کونے حیدر قرار سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دوویں جی تر بیندے نے آمینہ دلال دی خدمت وچ حاضر ہو جاندے نے اللہ دے پیارے پیغمبر کول پہنچ جاندے نے جا کے فرمان لگے بیٹی اگے حاضر ہوئی آندی ابو جی حسن تے حسین نو بخار چڑھ گیا ہے نا حسن تے حسین بیمار ہو گئے نے کوئی دم شامی کر دے وہ کوئی طریقہ کوئی نسخائی دس دے وہ جگان دے پیر نے نبوت والی زبان ہلائی ہے نا آپ فرمان دینے نہیں میری بیٹی وے میرے بیٹیا بیٹی فاطمہ تے بیٹا حضرت علی گھر چلے جاؤ جا کے تسی 3 روزے رکھو 3 روزے رکھو دوویں جی گھر واپس آ جاندے نے جناب علی میں مختصر کردہ شارٹ کٹ کردہ جا رہا جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ نو سویرے کسے کام نکل جاندے نے جدو دیاڑی لا کے رات نو واپس آئے نا پروانے ہو تھوڑے جے جو ملے نے انہاں دی چکی تے آٹا پیسے آئے او آٹا پیس کے نا سویرے سرگی دے ٹیم تے ایک دن دا روزہ رکھ دیتا ہے سارا دن روزہ دوہاں جیاں نے رکھیا نبالے آئے مغرب دا ٹیم قریب قریبے افطاری دا ٹیم نزدیک نزدیکے آٹے دے نال روٹیاں آٹا گنیا روٹی تیار دسترخوان لگ گیا ہے روٹیاں سامنے رکھ دیتیاں ایسرا باروں کوئی آوازاں دین والا آوازاں دے رہا ہے اہل بیت والیو میں پکھاواں مینو پکھ نے بڑا ستایا ہے مینو روٹی دی ضرورت ہے اہل بیت والیو کوئی مینو روٹی کوئی مینو کھانا کھلا دے وے اللہ اللہ جناب علی المرتضی دے کنی گلاں پیندیاں نے دروازہ کھولیا دیکھیا ایک بندہ سامنے کھڑا ہے نا کہنے لگا جناب میں یتیم مینو روٹی دی ضرورت ہے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اپنا کھانا چکیا تے یتیم نو دے دیتا ہے نا
دوسرا دن پھر دوسرا روزہ رکھیا پھر افطاری دے ٹائم تے کوئی آ گیا اندہ اہل بیت والیو بھوک نے بڑا ستایا ہے روٹی کھانا چاہنا ہوا دوسرے دن دی روٹی اٹھائی اس جناب اس مسکین غریب نو دے چھڑیے نا تیسرے دن پھر روزہ رکھیا تیسرے دن پھر روٹی جیڑیے نا ایک دروازے تے آن والا قیدی ہے ان دے سامنے پیش کر دیتی ہے اور لوگوں ایک کون لوگ نے جنہاں نے آپ کھانا چک کے دوسرے دے منہ دے اندر داخل کرن دیاں کوشاں کی دیاں نے اے او ہوئی لوگ نے جنہاں دے بارے اللہ دا قرآن کہندا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اے او لوگ نے جڑے اللہ دی محبت حاصل کرنے واسطے غریباں یتیماں مسکیناں محتاجاں بیواواں انہاں نال محبت پیار کر دینے ہن تسی بھی سوچ دے ہوگو گے مضمون سن لیا جگ راضی تے رب راضی تسی ہن کس طرح ہمدردیاں کر سکتے ہو غور کرتا جائیں 2-4 منٹ بعد مکمل کر دے وہاں دیکھنا تو پنڈ دے اندر رہن والا ہے تیرے کول ذمہ داری ہے تیرے کول جناب اس طرح اللہ نے کھیت تے نو دیتے نے تو کیویں کسے مسلمان بھائی نال خیر خائی کر سکنا ہے ایک بھائی آ گیا تیرے دروازے تے اندھا ویرا گلے آ میری پہلی سکھ دی پئی ہے ادھا گھنٹہ پانی پہلے مینوں لگان دیاں اجازتاں دے دتیاں جان تو آکھیں جا میں تینوں رب واسطے پانی دیتا تے تیرے نال ہمدردی کرنا پیا تیرے نال میں پیار کرنا پیا ایک آدمی موٹر سیکل کار کڑ کے سرحالی دے چوک وچوں نکلیا للیانی جانا چاہندا ہے یا قصور جانا چاہندا ہے رستے وچ ایک بندہ اینو کھڑا کر لیا حاجی صاحب جی چودھری صاحب جی ماسٹر صاحب جی ڈاکٹر صاحب جی اللہ والیا نیکوکارا میری ایک گزارش تے سنی جانا کی گزارش ہے میرا بچہ بچی بیمار ہے میری بیوی یا میرا بچہ بیمار ہے تیری بڑی مہربانی 10 منٹ واسطے موٹر سیکل دے دے 10 منٹ واسطے گڈی دے دے میں بیمار بندے دی دعائی لے کے آ جاواں گا تو نکار دے دیں گا انہوں موٹر سیکل دے دیں گا اے ہوئی تیری خیر خائی بن جائے گی اے ہوئی تیری ہمدردی بن جائے گی لیکن ایک قدوں چیزاں پیدا ہوں دیاں نے جدو دل دے اندر شوق محبت ہوئے ایک قدوں دے چیزاں پیدا ہوں دیاں نے جدو رب دی رضا سینے وچ جگہ بنائی ہوئے ایک گلاں تے ادوں بن دیاں نے جدو سینے دے وچ رب دا ڈر ہوئے اللہ دے کولو دعا ہے اللہ اپنے فضل و کرم دے نال یا اللہ آج دے پروگرام نو ساڑی نجات دا ذریعہ بنا دے اور بھائی عثمان دی شادی دے پروگرام ہے اللہ میرے بھائی عثمان نو اور زیادہ برکتاں عطا فرمائے اور جنہ ساتھیاں نے پروگرام کیتا ہے اللہ انہاں نو ایہو جے پروگرام بار بار کرنے توفیق عطا فرمائے جتنے نوجوان بزرگ آئے جے انشاءاللہ کل قیامت والے دن انہا پروگرام دی وجہ تو مسجد دی آباد کاری دی وجہ تو اللہ تعالیٰ نبی دا دیدار بھی نصیب فرمائے گا پیغمبر نال ملاقات بھی نصیب فرمائے گا اور جنت دا محل بھی عطا فرمائے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین خطاب فرما رہے تھے محترم جناب حضرت مولانا قاری شفاء اللہ ربانی صاحب اللہ تعالیٰ علم و عمل میں برکت فرمائے